دیکھو چا اور اپنی زندگی دنیاوی زندگی دے لحاظ دے اندر تسا اسا بے تحاشا جنازے بھی ڈٹھے اور بے تحاشا کل خانے دے اندر شریک ویتھے سے اور بے تحاشا مریض بھی تواڈے اساڈے سامنے ہیں جڑے نہ ٹرن دے لائق ہیں نہ پھرن دے لائق ہیں عیشہ دے اندر رب کائنات دے اظہار ہے کہ اللہ سے فرمائے کہ اے انسانا ذرا مریض کو دیکھتے عبرت پکڑ میت کو دیکھتے عبرت پکڑ قبر کو دیکھتے عبرت پکڑ جوانی ختم تھی دے ہوئے ولاوی عبرت پکڑ اور لڑک پن ختم تھی دے ہوئے جوانی دے اندر داخل تھی تو ولاوی عبرت پکڑ کہ میں رب وہاں کہ تیرا لڑک پن ختم کرتے تے کو جوانی دے سکتا تیری جوانی ختم کرتے تے کو بڑھیپا دے سکتا تیری تندرستی ختم کرتے تے کو بیماری دے سکتا لیکن اے انسانا دنیاوی زندگی دے اندر رہتے تو سا اتنے بے خبر تھی گئے تو آکو سا کو اتنا علمی نہ رہا کہ یارو دنیا دے اندر آمن دا مقصد کیا ہے دنیا دے اندر رہن دا مقصد کیا ہے دنیا دے اندر رب کائنات نے کیا چیزاں سارے ہوتے فرض فرمائیں حبیب کائنات دا ارشادات کیا ہے احکام خدا بندی کیا ہے لیکن انسانہ دنیاوی زندگی دے اندر رہتے اگر نفس دی منے دا رہے گی اگر شیطان دی منے دا رہے گی رب کائنات دا حکم ہے اقیم الصلاة شیطان کہتے نماز دے نیڑے نہ ونجو رب دا حکم ہے کہ روزے رکھو شیطان کہتے بہانے بڑھاتے روزے دے مہینے کو ٹال چھوڑ لیکن انسانہ ذرا میں تیرے کنے سوال کریں نا کہ دنیا دے اندر رزق دیون والا بھی اللہ دی ذات ہے اولاد دیون والی ذات بھی اللہ ہے اور تندرستی دیون والی ذات بھی اللہ ہے اور رب کائنات اتنے چیزاں میسر کرتے تو آکو ساکو عطا پہ فرمے دے لیکن کہ نہیں تائیں بھی سوچے کہ مولا اتنے آسانے سادے واسطے لیکن ساکو کڑی شے واسطے پیدا فرمائی حضرت عبداللہ بن عمر آخری کا کیونکہ تو ہم سامنے آ گیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمائیں کہ میرے آقا علیہ السلام ڈھیر سارے پیسے دے ذریعے کام کٹھواوے نہیں لیکن یارو یاد رکھو جنہا قبر دے اندر رکھے سن رب فرمائے دنیا دے اندر اختیار ہوئی لیکن اتھا ہون میں رب دا اختیار ہون میں کوئی حساب دے تیری جوانی کتھا ہے ہون حساب دے اولاد کتھا ہمیں ہون حساب دے کتنے نمازاں تے نیکیاں کرتے ہیں لیکن یارو یاد رکھو یہ دنیاوی زندگی ہے یہ دنیاوی زندگی کہیں موڑ دو تے موقع نہیں ہے تو دعا ہے کہ اللہ رب العزت عمل دی توفیق عطا حضرات محترم بھائی اسلام دا حکم میرے واسطے سے رکھی تے 10 منٹ دا لیکن میرے خیال ٹائم پورا تھی گئے صرف میں ایک مصرع پڑھتے والا ختم شریف چا پڑھ یہ ٹھیک ہے نا سی تے کہیں کوئی شوق ہوئے تے والا جمعے تے آ ونجے انشاءاللہ والا میں آدھا گھنٹہ جمعہ آگی تے ٹائم بتا دے سکتا واسطے اسلام بھائی ناراضی نہ تھی سن ہاتھ بدی کھڑا کیونکہ اساں مولوی جڑے بچدے کہن سے اگر ٹائم زیادہ گھن گھنو ولائی نہیں سے بچدے ٹائم تھوڑا کر دیوں ولائی نہیں سے بچدے یہ واسطے میں صرف اپنی حاضری پیش کرنا پیا کہ محل زندگی دل لگ دے راسل بہارا حسن آسان حسن اے محل زندگی دل لگ دے راسل بہارا حسن آسان حسن اے محل زندگی دل لگ دے راسل بہارا حسن آسان حسن اور جداوی ہجرت دیرت سول سے مکین اپنا مکان بدل سے جداوی ہجرت دیرت سول سے مکین اپنا مکان بدل سے مکین حسن مکان حسن دیوارا حسن آسان حسن مکین حسن مکان حسن دیوارا حسن آسان حسن اور جدا تو شہر خاموش آسی تے سوز عبرت دے کلمے پڑسی جدا تو شہر خاموش آسی قبرستان جدا ویندے سے بیا کشہ دا پتہ کہنی اتا کرتے فاتحہ پڑھ دے سے کہ جدا تو شہر خاموش آسی تے سوز عبرت دے کلمے پڑسی اے موئے دے سینے تے ساڑے نادیاں
مزارا حسن آسان حسن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم